السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الذی لم يتخذ ولدا الحمدللہ الذی لم يتخذ ولدا الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى كما صليت على إبراهيم وعلى إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم۔
پتر چکر کسے بھی مائی دا نہیں پیتا شیر غلیمان داخل ہویا مردبہ جگ دے کسے بھی مائی دا نہیں دن دی لولیاں محبتاں کی شیماں ڈٹھا پیار انج کسے بھی رضائی پہندا نہیں اوہ میں تے مکی پیر تے مر مکی ایڈا پیار مینوں سکے پائی دا نہیں جنوں میرا گلے جڑے ٹھان پوے پاویں جنیاں میری مائی دا نہیں اللہ مالک دا بے حد شکر ہے جس مال کے کائنات دی رحمت اور فضل کے نال تمام دوست مسجد کے اندر تشریف فرما ہوئے اللہ پاک کا شکر ہے کہ اللہ نے اپنے گھر وچ بیٹھنے کی توفیق عطا فرمائی دوستو ایک بات ہمیشہ کو یاد رکھیں جے اپنے گھر کو کوئی شاد ہے جدے نال کسے نال پیار ہویا معلوم ہوتا ہے جڑے دوست میری اللہ نے گھر جا کے بیٹھے ہو نا اللہ نو تواڈے نال بڑا پیار ہے اور انشاءاللہ اے لگیاں گھڑیاں بن دے گئیاں کل قیامت والا دن ہونا اللہ نے لگیاں گھڑیاں دے بدلے تانوں میں جنت دی عطا فرما دے گا اور میری جماعت نے بہت بڑے خطیب پاکستان جناب مولانا انعام الحق فروغی صاحب للکار یزدانی تشریف لائے نے تسی دیکھتے موجود رہو تے گل میری سمجھ ایک اور پاسے پہ نظر ہے نہیں تو ماشاءاللہ میں سونا ہیرا خطیب اللہ نے دیتا ہے اتنا سونا کچھ ادھر ہی پیتے رہنے ہوں دیکھیے تو جاؤ تو گل میری سنی جاؤ تو میں کڑی پھر آپ نے سلام نہیں ہے میں بھی رب دے قرآن دی سنانی نبی پاک میں سلام دے قرآن دی سنانی ماشاءاللہ مولانا حمزہ عبدی صاحب تشریف فرمانے اور مولانا حسن سعید صاحب مولانا حسن صاحب ماشاءاللہ وہ بھی تشریف فرمانے اور آج دے اس پروگرام دے روح روان میری مراد مولانا چودھری زیاد مان مدنی صاحب ماشاءاللہ وہ بھی تشریف فرمانے اور اسی طرح اس مسجد میں خطیب حضرت مولانا حافظ عمران بیگ صاحب وہ بھی ماشاءاللہ تشریف فرمانے اور اسی طرح اللہ پاک کی رحمت کے نال حاجی افضل صاحب جڑے نے یہ بھی ماشاءاللہ مسجد کے اندر تشریف فرمانے اور اسی طرح جناب چودھری محمد شبان صاحب یہ بھی تشریف فرمانے اور اللہ تہاڈا سارا دا آنا قبول منظور فرمائے دیکھو والا کہ ایک گل یاد رکھو تسی جڑی مجلس بیٹھے ہو نا اس سیرت نبی دے جلسے وچ بیٹھے ہو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت دا پروگرام ہے دنیا دے بڑے بڑے پروگرام لوگ کرتے ہیں پر رب ذوالجلال دی قسم اے تو بڑا پروگرام کوئی نہیں ہو سکتا اے تو بڑی کانفرنس کوئی نہیں ہو سکتی اللہ پاک نے تانوں چنے اپنے گھر وچ بیٹھن واسطے اپنے قرآن دیاں باتاں سنن واسطے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سچے فرمان واسطے چنے اور اج دا پروگرام اہل حدیث شروع پاکستان دے زیر اہتمام اللہ دے فضل و کرم دے نال جاری ہے اور آخر دے انشاءاللہ دعوت 2 نومبر بروز ہفتہ کانفرنس کی دعوت دی جائے گی تو بڑی توجہ دے نال ذرا سماعت فرمانا انشاءاللہ مفصل کتاب ہے برادر محترم مولانا انعام الحق فروغی صاحب نے ہوئے گا اور میں جڑی جو کہ حاضری واسطے تواڈے سامنے آیا تو رب دے قرآن دی گلاں سن لو اللہ پاک نے سانوں جڑا نبی عطا فرمایا نا او سیرت دا بھی سب تو اعلی ہے سورت نام
میرے مصطفیٰ تو پہلے اللہ نے پوری دنیا کے اندر سونے جہاں کوئی بنایا سی نہ قیامت تک میرے نبی رسول ہم نے آپ کی سیرت بھی عالم اس نبی کی صورت بھی عالم ذرا توجہ کرنا کتنی سونی نبی علیہ السلام کی سیرت آپ مدینہ پاک اور مدینہ کہنا ساڑھے بابا جی بڑی پیاری بات لکھی فرماندے نے جدوں کم دام دی سنتی دیا سارے علماء بری یہ کیا ہو گیا یہ میری گل بنی مولانا حمزہ صاحب ماشاءاللہ کرسی لے لو پر ایتھے آ جائے اور کرسی تے بیٹھے تھوڑا تھوڑا لا کے آ جائے مدینے نال پیار تے کہ نہیں مکے نال پیار ہے سنے اور جیتوں کنداں دی سنتی دیاں تاواں دھرتیاں نے سینے دیاں دلوں حسد بغض کینے دیاں محبوب خدا دیا گلیاں وچ جس ویلے رسائیاں ہوندیاں نے ہر پاپی دل تو کے کیا کیا صفائیاں ہوندیاں نے اور جب روزہ اطہر نظر پڑے دل پہ صبر نو صبر پوے بے نور اکھیاں نو نظر پوے یکدم روشنیاں دیاں میں قربان جاواں مدینہ مانگے مسجد نبی اللہ دے سونے نبی موجود نے اور مسجد نبی کیڑی ہے جتھے کہ نماز پڑھیا اللہ ہزار رات دا ثواب دے دیندے نے اور مسجد نبی ہے اور مدینہ پاک ہے مدینے والے میرے مصطفیٰ نے حضرت صحابی جناب عبداللہ ہے یہ باپ پکا منافق ہے یہ بیٹا میرے نبی کا پکا سچا صحابی ہے اور یہ اسلام آباد والے آئے پھر پاروڑ دے رہنے والے دوستان ذرا کل سمجھتا جائینا جتنا مرضی بندہ تو پیار کرے جن تینوں پیار نہیں کرنا تو میرے نبی کا دشمن ہے انہی کل نہیں دے بندی ایتا باپ میرے نبی کا دشمن پیٹوں تو اندر اللہ دے نبی کا پیار بڑھائے حضرت محمد ہی بڑھیاں نے اللہ دے نبی کا پیار بڑھائے اپنے بیٹے عبداللہ کو بڑھا دیتا ہے اپنا بیٹا عبداللہ اپنے نبی واقعی میرا جنازہ جتنا بڑھا دے اللہ حضرت عبداللہ میری مصطفیٰ دے بولا گے آگے سونیا میرے باقی دا جنازہ جتنا بڑھا دے اللہ اکبر کائنات سردار نبی رحیم بھی بڑے نے کریم بھی بڑے نے خیر دے میرے نبی کا دشمن ہے پر قرآن آتا ہے نبیوں کی کوئی حرص لگی ہے حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم کوئی رسول ہے اللہ سارے جنتی بن جان سارے مومن بن جان سارے تیرے نبی دے تابعدار بن جان حضرت کوئی فکر لگی کھڑی ہے سارے جنت دے حقدار بن جان آپ فرماندے نے میرے پیارے عبداللہ میں میرے باپے دا جنازہ ضرور ہی پڑھاواں گا نبی جوڑی داڑھی والا بندہ ہے آپ فرماندے نے عبداللہ میں میرے باپے کا جنازہ ضرور پڑھا دیاں گا آپ فرماندے نے عبداللہ میرے نبی جنازہ پڑھا مانتے کیوں اے صحیح بخاری سن لے حضرت عمر نے میرے نبی کا ہاتھ پکڑ لیا میرے سونیا جانتے ہو نا انہیں کنیاں مخالفتاں کیتیاں نے سونیا قدم قدم تے تواڈیاں مخالفتاں کرتا رہیا ماں جی عائشہ تے تہمتاں میں بے ایمان لائیاں نے حضرت بی بی
کوئی ایسا سنتا نام والا بندے اللہ دے نبی جی انہیں تو اپنی مخالفتہ بڑیاں کیتیاں نے سونے دا جنازہ نہ پڑھایا جے آپ فرماندے نے عمر میں دا جنازہ ضرور پڑھاواں گا اج تے اللہ پاک نے میرے منع کوئی نہیں کیتا اور بھی میرے نبی نے پیو کے اندر جنازہ پڑھا چھڑیا حضرت نے اپنا لب مبارک کے دل مجھ پا چھڑیا اور میرا نبی ایک مری دعا کرتے تو بات آتی ہے سونیا ان استغفر لهم اولا استغفر لهم حضرت اندے آستے معافی منگو یا نہ منگو ان استغفر لهم سبعین مرتا نہیں اغفر اللہ لکم اللہ نبی جی 70 مدینہ جنازہ پڑھاؤ گے ایسے بے ایمان معافی کوئی نہیں کرے اللہ دی قسم میرا نبی ایک باری ہاتھ چکے اللہ خالی اور دے نہیں آپ حلال ابو رحم میری ماں کائنات دے سردار نو منڈا موڑ دی کالا کٹ دی پورا دی میں دوڑا لو چھڑیاں کیا سنیا میری ماں مانتے دعا کرتے ہو اللہ میری ماں ہدایت دے دے اللہ دے نبی ہاتھ چکے ہوئے آپ کی ہم نے اللہم اہدے امانی حریرہ اللہ حریرہ دی مان ہدایت دے دے رہا اگیرہ دیان کری ابو حریرہ دوڑا لا دیتا ہے آدھنے میں دیکھنا ہے اللہ دے نبی دعا پہلے پہنچ دیئے ابو حریرہ پہلے پہنچ دے فرماتے نے میں دوڑا لا چھڑیا میں کارندر آیا کہ میری ماں غسل کرنی پئی ہے غسل تو فارغ ہوئی آندھی ابو حریرہ میں کلمہ پڑھا لے تے مسلمان کر لیا اور میرے نبی دی دعا لگ جاندی ابو حریرہ نو ماما لگیاں ابو حریرہ مارا بندہ سی اندر مدینے دی گلیاں چ موتا پیا لوگ سمجھتے نے ابو حریرہ نو تھوڑے پیندے نے پر اللہ دی قسم تھوڑے پورے کوئی نہیں پیندے مینوں تے بھوک ستاندی میں نے شکایتاں کیتیاں آپ فرماندے نے ابو حریرہ میرے کول کوئی چیز تے لے کے آ حضرت ابو حریرہ نے مینوں کی مخلوراں مل گئیاں اس دل بابا دے اندر علامہ ابن اسیر کہندے نے اکی کھجوراں لے کے میں اللہ دے نبی دے کول آ جانا میں کیا سونے دعا کرتے ہو حضرت نے اکی کھجوراں ہاتھ اندر پڑھیاں نے اللہ دے نبی نے برکتیاں دعاواں کر چھڑیاں نے حضرت نے میری تھیلی چ پا چھڑیاں نے آپ فرماندے نے پورا کنیاں نہیں جنیاں چاہیدیاں ہون استعمال کرتا رہی فرماندے نے حضرت دا زمانہ گزر گیا حضرت ابو بکر دے 2 سال گزر گئے حضرت عمر دے 10 سال گزر گئے حضرت عثمان دے 12 سال گزر گئے حضرت عثمان دی شہادت ہوئی ہے لوگ روندے پے نے ابو حریرہ بھی روندا پیا ہے لوگ آندے نے پرانا جی تسی بڑا روندے پے ہو کی گل ہے حضرت ابو حریرہ آندے نے اور لوگوں کا سنو ایک تے شہادت عثمان دا کام لگا پیا ہے ایک میرے کولوں کھجوراں والی تھیلی گم ہو گئی ہے لوگ آندے نے ابو حریرہ اسی تے کھجوراں بھی کھول لیندے ہیں اسی تے تھیلیاں بھی بنا دیندے ہیں حضرت ابو حریرہ فرماندے نے لوگوں اللہ دی قسم نام دیاں کھجوراں ملیاں نے نام دیاں تھیلیاں ملیاں نے آندے نے ابو حریرہ گل کی ہے ساری گل سنا دیندے نے فرماندے نے اللہ نے اتنی برکت پائی حضرت دا زمانہ گزر گیا ابو بکر عمر دا زمانہ گزر گیا ان دے اندروں کئی کھجوراں اللہ دے رستے تے سجدہ بھی کیتیاں نے آپ بھی کھادیاں نے رشتہ داراں بھی کھلائیاں نے یاراں بیلیاں بھی دتیاں نے صدقے بھی کرتا رہیا اور لوگ اللہ دی قسم اکی کھجوراں مکمل اللہ دی قسم میرا نبی دعا کر دے اللہ حضرت دی دعا نو خالی مانگنے کوئی نہیں اللہ کو ماننا بات دور نہ چلی جائے حضرت عبداللہ ہے اور میں سنیا میرے بابے دا جنازہ کدرا پڑھایا جے حضرت نے جنازہ
نبی نے اپنا لب مبارک بھی پا چھڑیا اور ویرا ذرا دھیان کری حضرت لب مبارک اندر طاقت کنیاں نے اگر میرے سونا نبی کوئی لب مبارک اللہ دے پاک نبی علیہ السلام لب مبارک میرے نبی کھارے کھوج پان مٹھیاں بن جاندہ ہے حضرت لب مبارک ابو بکر دی ہڈیاں تے لگے اللہ شفا دے دے میرے پاک نبی دا مبارک اگر علی دی آنکھاں تے لگے نا اللہ شفا دے دے حضرت لب مبارک اگر جابر دے تھوڑے جے کھانے جے پہ گئے 12-14 بندیاں دا کھانا ہوئے امیر جی 1400 بندہ کھا جاتا ہے نہ روٹیاں مکدیاں نے نہ میرے نبی اللہ بندر آباد نے انہاں برکتاں تو رکھ چھڑیاں نے اللہ اکبر اللہ حضرت جابر میرے نبی نے دعوت پکائی اللہ دے نبی نے سارے بلا دیا 1400 سے آقائد تقریباً 10 سال سارے کھانے کھا کے اللہ دی قسمیں کھانا نہیں مکیا اور جڑا 10 بندیاں دا کھانا 1400 بندہ کھا گیا میرے نبی دی ہاتھ دی برکت اللہ دے نبی دے رب دی برکت دے نال اور نقشہ بڑا پیارا کھچیا نال مند نے گئی قومی گئی ملکی اور پیار نبی چھوٹے چھوٹے حلقے مال سار نبی مشرق تو لے کے مغرب تک اللہ پہنچی آئی ہوتی جگی جگی جگیاں اور میرا پیر لوگ رحیم نبی جدوں جمیاں تے جمیاں یتیم نبی کوئی ماں تے آیا تاتا بھی آسا رہ گیا رب گلی دیاں میرے پیر دے ویخ جمالانو میرے پیر دے ویخ کمالانو جنہیں گلے مرنایا بلالانو سہیبان تے سلمانانے محمدیاں اسے والمیاں بچے آسادہ جب کس گلدہ پتھران جو پانی نیت چلتا سکی پانی کا ترجمہ کر رہے ہیں پتھران جو پانی نیت چلتا پتھران گلان جو نکل پت میرام انگلیاں میرے پیر ایک لیلہ سواسر کانے سی 12-14 فوجیاں کھانے سی جتو کیا آنی بات کوئی تو ہم سمجھ آنی بھی نہیں اور جن سمجھ نہیں آتی یہ بغیر اپنا گھر اپنا کہتے ہیں تو ہم سمجھ آنی ضروری ہے کون جی تھوڑی کٹ کرو بات یا آواز ٹھیک ہے جس کی نہ ریپیٹ نہ صاحب اتنا ماشاءاللہ ماہر میرے علی کسی اتنے بیٹھو تو اڈیری میں اتنے بیٹھا شاید تسی ذرا شروع کرو اچھا توجہ کر لے جانا پیر جی کا نام شور ختم کرو حضرات توجہ کر لے جانا اللہ اکبر اللہ ایک لیلہ سواسر کانے سی 12-13 فوجیاں کھانے سی جتو گیا کھاتی کنالی بیچ سونے اور کھان نکلیاں سارے لشکریاں اللہ اکبر اللہ اور میرے نبی دا لب مبارک بھی بڑا اللہ اگر عبداللہ بن عتیق دی ٹوٹی ہوئی پڈلی تے لگے اللہ پڈلیاں جوڑ دیندے نے حضرت اللہ مبارک علی دی آنکھاں تے لگے اللہ شفاواں دے دیندے نے سنتا جانا صحیح بخاری ہے اللہ دے نبی نے خیبر دے موقع دے 8 قلعے فتح کر لے 9واں قلعہ غموس دا فتح نہیں ہوتا پیا آپ فرماندے نے لوگوں کل میں کیسے بندے نوں چنڈا دیاں گا جڑا
اللہ دے رسول نہ بڑا ہی پیار کر دے حضرت عمر آتے نے مینوں کبھی بھی عہدے دا لالچ نہیں آیا اج میرا بھی دل کردا ہے اللہ دے نبی میرا ہی نام لے لین اللہ دے نویا آپ فرماندے نے انا علی او میرا علی کتے کیوں جی علی نال پیار ہے نا علی نال محبت کرنی نبی دے خاندان نال پیار کرنا ہے نبی نال پیار کرنا ہے نبی دے گھرانے دے نال پیار کرنا ہے آپ فرماندے نے میرا علی کتے آندے نے سونیا یسدشت کی آئی نہیں حضرت علی دیاں تے اکھاں دکھدیاں نے علی دیاں تے اکھاں دکھدیاں پیاں نے اور ویر ایک مسئلہ سمجھ لے جڑا مشکل کشا ہوئے ان دی اکھاں نہیں دکھدیاں جڑا خود مشکل کشا ہوئے اور جڑا مشکل نہ چکوے اور نہیں مشکل کشا ہوتا جڑا خود حاجت مند ہوئے اور نہیں حاجت روا ہوتا کیوں جی سارے اللہ کی تقدیر کو منگنا چاہیے بولو بولو سارے کدے کولوں منگنا چاہیے نبی کدے کولوں منگدے نے ولی کدے کولوں منگدے نے سارے نوں دین والا کون ہے اللہ ہے نا سنتے جاندے مولا تیری شان نرالی حضرت صاحب کے شیر دبال کے پڑھنے نے کئی جگہ جائے آتے ہیں پورا سپارہ نے شیر کا سنایا جے پر تو ہمیں کونا کو سپارہ میں سنانا گا باقی پورا انشاءاللہ کیونکہ شاہ سناتے توجہ کریں مولا تیری شان نرالی نبی ولی سب تیرے سوالی مولا تیری شان نرالی نبی ولی سب تیرے سوالی جیڑا تیرے در تے آوے موڑے انہوں کدی نہ خالی اساں جدوں دی خوش سنبھالی اسیاں تیرے درد سوالی اور کسے در جانا نہیں ہو تو ہی گہرا پانیاں مالکا تیری ان سب مہربانیاں خالقا تیری ان سب مہربانیاں رازقا تیری ان سب مہربانیاں مولا تیری شان میں ویکھاں چکتا کل جہان میں ویکھاں دین تو جنہ جانن دتیاں صدیق عمر عثمان میں ویکھاں شان نبی دیاں بیویاں دا اللہ تیرے قرآن جو ویکھاں مومنان دیاں ماواں نے مومنان دیاں ماواں نے تر جنتاں دی رانیاں مالکا تیری ان سب مہربانیاں خالقا تیری ان سب مہربانیاں پڑھو رازقا تیری ان سب مہربانیاں آخری جملہ تے بڑا پیا مدینے نال سن بڑا پیارے ایک بڑی اینٹی ہوئی سی جڑی انہوں چاہیے سی وہ پتہ نہیں کدوں ہوئی ہے وہ بڑی اچھی بات سمجھے جانا اے شور ختم ہو گیا سی تے بالکل سون کو ختم کر کے نا کلی آواز پر سون بالکل ختم کر دیو بالکل سادہ سپیکر چلاؤ گے نا اگر سون ختم کر کے سادہ سپیکر چلاؤ انشاءاللہ زیادہ مزہ آئے گا تہاڈی توجہ ہی بنے گی طرف دیکھا خیال کرنا مدینے نال سانو بڑا پیارے مدینے نال سانو بڑا پیارے جت ستا رب دا یارے سپیکر میں چاڑ ادھر آ جاؤ سارے سپیکر بڑھ گئے توجہ ادھر کرو مدینے نال سانو بڑا پیارے جت ستا رب دا یارے نال سلطان صدیق ہے سونا نال سلطان عمر جرارے اللہ لے چل جلد مدینے دل سٹا بے قرارے اوتھے جا کے درود پڑھنا اوتھے جا کے درود پڑھنا نال
सीने ठंडा पानिया मालिका तेरिया ने सब मेहरबानिया खालिका तेरिया ने सब मेहरबानिया अल्लाह अल्लाह आप फरमाते ने नहीं बुला के ले आओ हजरत अली बुलाया जाता है आप फरमाते ने नहीं की गल हजरत की अखां दुखदियां पियां ने आपने करके अपना लब ला दिता ना कृपा रोड वाले अमीरा मेरे नबी दा लब लग्या अली आंदे ने लोगो अल्लाह दी कसम सारी जिंदगी अखां दे अंदर दर्द कोई और मेरे नबी दे लब अंदर अल्लाह पाक ने इन्नियां ताकतां रख छड़ियां ना हजरत दे लब अंदर इन्नियां शिफावां रख छड़ियां ना अल्लाहु अकबर अल्लाह पाक दूर न चली जाए अल्लाह दे नबी दा जनाजा भी पढ़ा देंदे ने हजरत ने दे मुंह अंदर लब मुबारक भी पा छड़िया और मेरे नबी ने इन्हों अपनी कमीज भी पहना छड़ी है ते कमीज पहनाने वाला मुहम्मद कौन है सल्लल्लाहु अलैहि वसल्लम जिन्हों अल्लाह पाक ने सारी दुनिया को आला बनाए सारी दुनिया को अफजल बनाए अल्लाह को अल्लाह सुनते जा रहा है कितने सोने अल्लाह के नबी बन के आए अल्लाह के नबी मक्कियों हिजरत करके मदीने जाते पहले रस्ते दे अंदर बीबी उम्मे माबद दे खैमे ते मेरे नबी नु ठहरना पै गया अल्लाह अल्लाह हजरत नूं भूख भी बड़ी लगी पई है नाल यारे गार अबू बकर भी है अल्लाह अल्लाह इस बीबी नु आंदे ने बीबी कुछ खान पीन वास्ते ते लेके आओ आंदी है मेहमानों मेरियां किस्मतां जड़ियां बकरियां दुध वालियां ने मेरा खामद चराम नहीं ले गया एक बकरी का अंदर खड़ी है तू तो सुखी है दुध देती कोई नहीं मेरा खामद ले गया है ना वो ते चीज कोई नहीं आप फरमाते ने बीबी इजाजत तू दे दे हाथ मैं ला देना तू कर्श वाला रब दे देवेगा ना और मेरे नबी ने अपना बरकत वाला हाथ ना लाया ना बकरी दूधों दूध हो जाती है अल्लाह अकबर अल्लाह सारे पीता भांडे भर गए अल्लाह दे नबी टुर पे ना एदा खामद कर आया आके अपनी बीवी नु आंदा है उम्मे माबद इंज लगदा जे साडे अल कोई आया सी आंदी है हां आया सी आंदा ना पूछे ही आंदी ना पूछना ते याद ही नहीं रहा ए मेरे सोने चेहरे सर में उन्हां दे चेहरे ही वेंदी रह गया मैं ते उन्हां दे चेहरे ही वेंदी रह गया इन्ने हुसैन सन पर उन्हां दे अंदरों एक बड़े ही हुसैन सी बड़े ही सोना सी ते चुप करके बैठया बड़ा बावकार नजर आंदा सी पर जदों बोलदा सी ते मोती रोंदा सी साधु वेख के आई है ते वेखिया तेरे कोल बैठे रहे ने बड़े सोहने सन उन्हां दा कोई हुलिया ते बयान कर उन्हां दी कोई खूबी ते बयान कर मौला नशा बड़ा प्यारा खिंचा ओए कहंदी है बीवी होंदी सिफत नराली वे कह दियो सारे आपको एक बारी सुभान अल्लाह की दरख्त जन्नत चलाता 100 साल घोड़ा दौड़ता रहे ना उनका साया नहीं मुकना थल्ले जमीन होनी वो भी अल्लाह ने ਤੁਹਾਨੂੰ ਹੀ ਲਾਉਣਾ ਉਹ ਤੁਹਾਨੂੰ ਦੇਣੀ ਸਾਨੇ ਤੇ ਤੁਹਾਡਾ ਹੱਕ ਬਣਦਾ ਹੈ कि नहीं कहो एक बारी कोट गज के सुभान अल्लाह कहंदी है बीवी उस दी सिफत नराली वे कहंदी है बीवी उस दी सिफत नराली वे रंग सी गोरा मोटे कमली सी काली वे कातम में आना चाल नरम दयाली वे ते सोना जवान हाथ नागी नरम तबीयत जिन्हें चेहरा सी हसदा अंदर सी अखलाक उसदा दिलां विच वसदा पढ़दा कुरान गल हक दियो दसदा ते एवें तूल फजूल बोले नागी हुस्न जमाल उसदा
سب تو کمال وے چہرہ چمکیلا جویں اور چمکدا نال وے رنگ سی گورا سر تے کالے سی بال وے تے شرم و حیا ہاتھ نہیں تے آخری بات سن نرم طبیعت جویں بول میٹھے سی بولوا نرم طبیعت بول میٹھے سی بولوا اندہ سی ملوم جویں موتی پیا رولدا گل دا ول کنڈی راز دیو کھولدا تے ایویں طول فضول بولے نہیں اللہ دی قسم میرے نبی دا حسن اللہ پاک نے ساری دنیا تو ود کے بنایا جیسے نبی یوسف دا بھی حسن بڑا سی نبی پاک علیہ السلام نے فرمایا میں میرا عہدے گیا تیجے اسمان تے میری اتنے سونے نوجوان دے نال اللہ دے نبی دے نال یوسف دے نال ملاقات ہوئی اب ایک سمجھو اللہ حسن اللہ نے تھوڑا تھوڑا ساری دنیا کو تقسیم کیتا اللہ حسن اللہ نے کلے نبی یوسف کو او ایک حسین نبی یوسف اب قرآن یاد آ گیا اتھوں نا جدوں زلیخا ناکام ہو گیا اپنے مقصد دے اندر تے بیبیاں دے کھاچے پھل پھڑا چھڑے چھڑیاں دے دیتیاں پھل سامنے رکھ چھڑے تے نبی یوسف نو دی ایک لنگ کے لگا دے قرآن نے نقشہ کھینچیا کہ موڑ دے مولانا حسین شیخ پوری یاد آ گئے اپنے انداز میں قرآن پڑھنا فلما سمعنا اللہ اکبر اللہ اے بیبیاں جڑیاں نے دیکھدیاں بیبیاں نے دیکھیا نا جناب یوسف علیہ السلام اج لنگ رہے پے اللہ اکبر اللہ جدوں تو گزرن لگے لنگن لگے نا انہیں آکھیا جی ایتھوں ایک باری گزر کے تے بخا دے چل میری گل تے نہیں مننی پر ایک باری ایتھوں لنگ کے تے بخا دے اللہ اکبر اللہ اللہ دے قرآن نے اتنا نقشہ کھینچیا تے کھینچیا بھی بڑا پیارا ہے حضرت توجہ کر دے جائیں جی اللہ پاک دا قرآن اعلان کر رہے ہیں جناب یوسف نا ایتھوں لنگن لگے اللہ اکبر اللہ فلما سمعت بمكرهن ارسلت اليهن وعقدت لهن متكئا وعدت كل واحدة منهن سكينا وقالت اخرج عليهن فلما رأينه أكبرنه وقطعن أيديهن وقلن حاش لله ما هذا بشرا إن هذا إلا ملك كريم اللہ اکبر آمینہ نے اتنا سونا جڑا لنگ کے گیا ہے اے زلیخا تے بندہ نہیں اے تے قرآن دا درمیان انہاں ہاتھ وڈ بیٹھیاں خون نکل پیا چھڑیاں جڑیاں پھلاں دے چلاویاں اپنی انگلاں تے چلا بیٹھ کے تے پتہ کیا نہیں تے لگدا جویں بندہ ہی نہیں اے تے بندہ ہی نہیں تے آندی پھر ہے کیے آندی نے ان ھذا الا ملک کریم جی آسمانوں تو فرشتہ ہی آ گیا ہے یہ تے بڑا کوئی نیک فرشتہ ہی اتر آیا ہے نا اللہ اکبر اللہ یہ تے نبی یوسف دیاں باریاں تے ویرا میرے نبی دے حسن دیاں باریاں آئیاں نا امام شبلی نمانی سیرت النبی دے اندر طارق محاربی دے حوالے نہ بیان کر دینے اللہ دے نبی اند شہر و بہار میرے مصطفیٰ پھر دے پہ حضرت نے دیکھے قافلے والے آئے نے انہاں کو اونٹ بڑے سونے نے اور میرے نبی نو اونٹ بڑے پسند حضرت نے کو سورج رنگ دا اونٹ پسند آیا آپ دور پہ جا کے نہ گل کر لی آپ فرماندے نے قافلے والے ہو آؤ
اونٹ بیچنا جے آندے جی بیچنا چاہنے آپ فرماندے نے دسو قیمت کی لینی ہے آندے جی آپ قیمت آپ فرماندے نے میں قیمت بھیج دیتا اونٹ میرے ہتھی دے دیو یہ نہ چاہی چاہی اونٹ دیا مہارا میرے مصطفیٰ دے ہاتھ دیتیاں جدو آپ دور ہوں گے تے سارے قافلے والے بیٹھ کے پریشان ہوں گے اور کوئی بندہ انہوں جان دے بندہ کون ہے انہوں پہچان دے کون ہے پہچان دے ہے نہیں پہچان دے ہے نہیں جڑی منہ منگی قیمت ملتی سی اور چاہی چاہی چکا چھڑے آگے انہوں پتہ نہیں کی بننا ہے تے دور کھڑی ہے کہ بی بی بول کے آتی ہے اے کافلے والے ہو پریشان نہ ہویا جے اے بندہ تو آٹے پیسے ضرور لٹا دے گا اے بندہ تو آٹے پیسے ضرور لٹا دے گا اندر بی بی تو ان جان لیے کون ہے انہوں پہچان لیے کون ہے آندھی جان دی تے میں بھی کوئی نہیں پہچان دی تے میں بھی نہیں انہیں ایڈریسا میں نو بھی نہیں پتا پر جدوں تسی اندر کل بات کر رہے سو میں اندر چہرہ میری پیسہ اللہ دی قسمیں انہیں سونے چہرے والا بندہ جھوٹا ہو سکتا اور سارے بولو جھوٹا ہو سکتا دھوکے باز ہو سکتا انہیں جو کرتے ہیں شبریل مالی سیرت نبی جلے خلے میں میرے نبی دا صحابی آگیا آگے کہنے لگا کافرے والے ہو آج تو ہمیں روح دے پیسے نے آج تو ہٹی مہمانی لی میرے نبی نے کجورا پیجیاں نے اللہ دی قسم دا سیرت نبی پڑھ کے ویلے اور گرپا روڑ دے رہنے آمیا یہ سارا کافلہی میرے مصطفیٰ دا اخلاق ویک کے مسلمان ہو جاندہ اور میں قربان جاواں میں صدقے جاواں انہی سیرت بھی اللہ انہی صورت بھی اللہ میرے نبی جنہوں ہجرت کر کے مدینہ پاک اندر جا کے آپ نے قیام کیتا نا اللہ دے نبی نے تھے خطبہ دیتا ہے ایوہ الناس افشو السلام اقیم اللام وصل الارحام وصلوا باللیل والناس نیام آپ فرماتے ہیں لوگوں چار کام تسی شروع کر دے چار کام کنے سارے بولو کنے کام چار کام تسی شروع کر دے ہو سلام نوام کر دے ہو سلام نوام دا کام کر دے ہو آپ فرماتے ہیں جڑا بندہ اپنے مسلمان پر آنا ہاتھ ملان دے السلام علیکم ورحمت اللہ برکاتہ دے اللہ تین نیکیاں بھی دے دیتے نے تقرانی دی روایت سن لیں آپ فرماتے ہیں جڑا بندہ اپنے مسلمان پر آنا ہاتھ ملان دے ہاتھ بات اندر جدا اندر ان کو آزان دیئے میں تو اندر کنوئی موج فرما چھڑے اور میں قربان جاوان آپ فرماندے لوکاں کو کھانا کھوانے اللہ دے نبی فرماندے نے واصل الارحام رشتہ داریاں ملانیاں نے وصلوا باللیل والناس نیام اور چاچو تھا کام جدوں لوکی ستے ہون تسی اٹھ کے اللہ دے کے رونے نفل پڑھنے نے اور بیر جی عادت بنا تو چار نفل پڑھیا کر اللہ دے نبی جی چار کام مسیح کرانگے حضرت کی ملے گا کی بات صدا نبی فرماتے نے تدخلوا الجنت بالسلام اپنا پاک سلام دی دے نام کانو جنت عطا فرما دے گا اور میرا میر اس نبی دیا حسن بڑا حسین بھی بڑا جڑی گل میں دسنا چاہنا عبداللہ بن سلام دور پیا حضرت نے قبا دے ڈیرے پائے ہوئے نے یہودی ہے اجے مسلمان نہیں ہوئے تو رات دے حافظ نے اندر میں کو سوال کرا گا سوالوں دے جواب دے کر دے پھیری اسلام قبول کرا گا اللہ دی قسمیں دوروں میرے نبی دا چہرہ دیکھیا حضرت دے چہرے دے نظرہ پیاں اور پھر پروڑ والے آمیرہ اے عبداللہ بن سلام دیا نظرہ پیاں تے نار دے ہم کہہ لگا لوگو اللہ دی قسمیں انہیں سونے چہرے والا بندہ جھوٹا نہیں ہو سکتا اتنا سونا چہرہ میرے اللہ نے میرے مصطفیٰ دا بنایا اور اس نبی دا چہرہ جدے بارے قرآن آتا ہے خاتم را تقل
تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام. اللہ پاک نے میرے نبی کا چہرہ اتنا سونا بنایا. سونے جدھر تم کر کے نماز پڑھ دے گا اسی قبلہ عمران دیا گے. اور ویرا جڑی گل دسنا چاہنا حضرت کی سیرت بھی اللہ اس نبی کی صورت بھی اللہ اتنی سونی میرے نبی کی سیرت. آخری حدیث سنا کے بعد ختم کریے. سننے دار بھی تینوں سنا دیا اللہ پاک دے فضل و کرم حدیثاں دے مجموعے تینوں سنانا چاہنا. سننے دار بھی سننا نہیں. ایک جنگ ہوئی میرے مصطفیٰ جنگ اندر چل دے پے نے. حضرت ایک صحابی نال چلدا پیا گل بڑے دھیان نال سننا نہیں. میرے مصطفیٰ دا صحابی نال حضرت ٹردا پیا ہے. انہیں جناب لوہے دے جوتے پہنے ہوئے نے. یہ جوتے میرے مصطفیٰ دے پیراں تے آ گئے. اللہ دی قسم اس نبی دے ہاتھ بھی بڑے نرم او دے پیر بھی بڑے نرم او دا چہرہ بھی بڑا سونا او دا چہرہ بھی بڑا آلہ. میں صدقے سونا مکھڑا اور جگ دیکھنے دا ٹکڑا دیکھے دے گل جائے ٹکڑا من ہریا او میرے سکڑا. ہر جان کیاں میریاں جو سپنے آنے کیریاں. کوئی چہرے دی تلوار کہے تلوار دی کوئی تار کہے. کوئی بدر دا چمکار کہے کوئی پیری دا لشکار کہے. میں چاند کہاں انصاف نہیں اور چاند دا تے چہرہ صاف نہیں. چاند آپ بکھا دید دا پجرا کے آندا عید دا پجرا کے آندا عید دا. ات یوسفاں دی بات نہیں کوئی اچھی لیندا سان نہیں. پیار نہیں میں بسنل تڑفتا چلیا مارک چڑفتا اور چار مچھ حبشی بلالوں اور جیسا ڈٹھائی میرے لال. میں قربان جاواں اور نبی کا سونا او دے ہاتھ بھی نرم او دے پیر بھی نرم اللہ کو ماننا. میں قربان جاواں اندا جوتا میرے مصطفیٰ دے قدم تے آ گیا. حضرت کو تکلیف ہوئی اور کرپا روڑ والے تو ساتھ آن کری. حضرت دے ہاتھ اندر چھڑی ہے میرے نبی نے چھڑی دے نال ان پیچھے ہٹایا. ان پیچھے ہٹ گیا. نبی دا صحابی سمجھ رہا ہے اور میرے کو غلطیاں ہو گئیاں میرے کو گناہ ہو گیا گستاخی ہو گئی. انہوں نیند نہیں ساری رات آئی. میں اختصار کر رہا ساری رات سو نہیں. نبی دا صحابی سکیا کیوں پریشانی اندری رات گزر گئی. انہیں میرے بارے کوئی عادت نہ جائے. صبح ہوئی اللہ دے نبی فرماندے نے اور جاؤ میرے ساتھیوں اور بلا کے دے ہونا. اور صحابی کو میرے نبی بلا لیندے نے. آپ فرماندے نے فرمانے تیرا پیر میرے پیر دے آیا. اللہ جی حضرت میں ہی ہوئی بندہ اللہ دے نبی جی میں ہی ہوئی ہاں. سونے میرا پیر تھوڑے پیر دے آیا. حضرت میرا لوہے دی جوتی پہنی سی. حضرت کو تکلیف پہنچی ہے. اللہ دے نبی فرماندے نے او صحابی سن لے میں تینوں چھڑی نہ پیچھے کیتا جی سنیا کیتا جے. آپ فرماندے نے اور سننے دارمی دی صحیح عدید لفظ سن لے. آپ فرماندے نے عثمان ہونا نہ جاتن اور میرے پیارے صحابی 80 پیٹا کھڑیاں نے 80 پیٹا ملت محمد اللہ والی فرما دے صلی اللہ علیہ وسلم. اور میرا نبی اپنی سیرت بھی عالم اپنی صورت بھی عالم. رب ذوالجلال کی قسم پوری کائنات پہ رب پوری تعریف پڑھ لو قرآن پڑھ لو حدیث کا مطالعہ کر لو. میرے اللہ نے نہ میرا نبی کی صورت جیسا کوئی بنایا نہ حدیث سیرت جیسا کوئی بنایا. اللہ
تستغفر لهم 70 مرة فلن يغفر الله لهم. اللہ 70 باری جو جنازہ پڑھاؤ گے اور نبی جڑا ایک باری ہاتھ جوڑ کے اللہ موڑدا نہیں پر سونیا 70 باری جنازہ پڑھاؤ گے میں بے ایمان معافی کوئی نہیں کرنا. اللہ اکبر اللہ کیونکہ مرضی اللہ دیاں چلدیاں نے ہدایت اللہ دے ہاتھ دے اندر. انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء وهو اعلم بالمهتدین. اللہ اس نبی دی ایک ایک آداب و اپنا دی توفیق عطا فرمائے. میرا نبی صورت دا بھی آلہ سیرت دا بھی آلہ انہیں سنے اخلاق والا انہیں سنے کردار والا. اللہ اس نبی دے ایک ایک فرمان دے چلن دی توفیق عطا فرمائے. اور آخر دن انشاءاللہ فضوکی صاحب بھی وعدہ لین کے پر میرا بھی آگے اہل حدیث یوتھ فورس پاکستان دے زیر اہتمام دونوں پتہ ہے 2 نومبر بروز ہفتہ توڑے سرابل پنڈی دے اندر لیاقت باغ دے اندر ایک بہت بڑی اہل حدیث کانفرنس منعقد ہونا سے جا رہی ہے جن کے اندر پاکستان دے جید علماء کرام انشاءاللہ تشریف لے آ رہے ہیں. میری مراد علامہ سینیٹر پروفیسر ساجد میر صاحب حافظہ اللہ امیر مرکزی جمعیت اہل حدیث پاکستان اور اسی طرح فضل الکریم صاحب ناظم اعلیٰ مرکزی جمعیت اہل حدیث پاکستان اور اس طرح سوشل میڈیا دی بہت دنیا دے بہت بڑا نام قاری خلیل الرحمان جوید صاحب قاری سہیل احمد پیر محمدی صاحب حافظہ اللہ قاری بنیامین عابد صاحب مولانا یاسر حیدر صاحب مولانا اسماعیل عتیق صاحب اور دیگر علماء کرام انشاءاللہ اتھے وقت دے نام تسی پہنچ رہے ہیں. نماز مغرب مولانا اسماعیل عتیق صاحب پڑھانی ہے آج والا چلے تے 6 بجے قاری خلیل صاحب کا خطاب شروع ہو جانا ہے. جی انشاءاللہ پہنچو گے نا وعدہ کرو مسجد پہ کے وعدہ کرنا تے پھر پکا کرنا چاہیے. مولانا حمزہ صاحب پھر پکا والا مولانا حسن صاحب پھر وعدہ پکا. یہ مدنی صاحب تہاڈی ذمہ داری ہے پھر سارے بندہ ایک بھی پیچھے نہیں رہنا چاہیے. اساں حاضری لا لے یا بندے گن کے جانے نے بیٹھے تے انشاءاللہ انہاں دی حاضری اوتھے لگے گی. اللہ پاک تہاڈی زندگی اندر کو جی انشاءاللہ پہنچو گے نا ہاتھ کھڑا کرو انشاءاللہ. اور نہیں پیسے نہیں رہنے لگے تہاڈے کولوں صرف اعلان ہی کیتا ہے صرف اوتھے پہنچنا ہے. تسی باقی خدمت انشاءاللہ جماعت کرے گی. اللہ پاک تہاڈی زندگی دے اندر برکت عطا فرمائے. تہاڈا بیٹھنا اور اج دی یہ مجلس تہاڈے تے بڑے خوبصورت چہرے جڑی زیارت کران دا سبب مولانا ظہیر رحمان مدنی صاحب بنے نے. اللہ پاک انہاں زندگی برکت کرے. علماء کی محنت کا شک قبول فرمائے. یوتھ فورس سٹی اور راولپنڈی اور اسی طرح اسلام آباد اللہ پاک انہاں نوجوانوں کی محنت قبول فرمائے. انہاں بڑی محنت کاوش کوشش کے ساتھ یہ پروگرام کا انعقاد کیتا ہے. اللہ پاک جزائے خیر عطا فرمائے. آخر دعوانا الحمدللہ. مولانا دا خصوصی کتاب تے مفصل ہونا ہے انشاءاللہ. تسی سارے سننا پھر آخر تے دعا بھی کروا.